بسم اللہ الرحمن الرحیم ووارث سلیمان داود وقال یا ایہا الناس علمنا منطق الطیر وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ اساں سلیمان علیہ السلام نو حضرت داؤد علیہ السلام دا وارث بنایا ہے۔ اے لوگوں اسیں پرندیاں دیاں بولیاں بھی آپدے نبی سلیمان نو سکھا دیتیاں نے۔ ساڑھے بڑے فضل نے اسیں جندے تے چاہیے اپنے آسمان تو فضل فرما دینے ہیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لال تعداد درود و سلام۔ تھوڑی جی آواز کھول لیا جائے سا کٹن لگو۔ امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق نال اپنے ماں باپ اساتذہ اور تواڈے جیسے مخلص یاراں ویراں پراواں دی دعا نال حضرت سلیمان علیہ السلام دی زندگی دیاں چند گلاں انہاں دی زندگی دے چند حالات و واقعات تواڈے سامنے بیان کراں گا۔ اے دعا فرماؤ ساڈا اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے اور سبنا نو میرے سمیت ساڈا سونا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرت داؤد علیہ السلام دے لخت جگرزن حضرت سلیمان علیہ السلام اور بعض ذہن جے بٹھا لو سلیمان علیہ السلام ایک کلے ایک پرا نہیں سن بلکہ پرا زیادہ سن پر تعداد او مفسرین نے بیان نہیں کیتی لیکن اے مفسرین نے بیان کیتا ہے پرا ایک تو زیادہ سن 2 سن یا 3 سن 4 سن یہ اللہ پاک ہی جان دے لیکن داؤد علیہ السلام دے اللہ نے داؤد علیہ السلام نو اور بھی بیٹے عطا فرمائے سن لیکن جنو اللہ چاہوے اپنے بندیاں وچوں اللہ جندہ مرضی نام اللہ روشن فرما دے جندہ مرضی اللہ نام چمکا دے اے اللہ پاک دیاں مرضیاں ہوندیاں نے۔ ویکھ لو باقی بھی داؤد علیہ السلام دے بیٹے ہیں سن کسے نو نام دا ہی نہیں پتا حالانکہ نبی دے بیٹے نے پر نام دا نہیں پتا تے جس دا اللہ نے نام چمکایا ہے اللہ نے ان دی شہرت تے عزت دے چرچے آپ دے قرآن جے کر چھڑے نے۔ حضرت سلیمان علیہ السلام اے حضرت ابراہیم علیہ السلام دی لڑی جو سن تقریباً بعد لکھے ہیں 10,000 تو اوپر بعد لکھے ہیں بھی 80,000 دے لگ بھگ ابراہیم علیہ السلام دی لڑی جو نا حضرت اسحاق علیہ السلام دی لڑی جو نبی آئے نے اسماعیل علیہ السلام دی لڑی اس نسل جو ایک کوئی شہزادہ پیغمبر آیا ہے ایک کوئی لاڈلا تے سونا مٹھڑا پیغمبر آیا ہے جندیاں تمہ اللہ نے پوری دنیا تے پا چھڑیاں نے
اے اسماعیل علیہ السلام دی لڑی چوں ایک ہی شہزادہ نبی آیا ہے جن دا نام محمد، جن دے آسمانہ تے بھی چرچے نے، زمین تے بھی چرچے ہو رہے نہیں۔ لیکن اسحاق علیہ السلام دی لڑی چوں اللہ نے باقی سارے نبی پیدا فرمائے، اور اے سلیمان علیہ السلام بھی اسے لڑی وچوں۔ ہن توجہ دھیان میرے والے کر لو، میں پہلوں بھی آکھی ہے اللہ دا فضل ہے جن دے تے مرضی ہو جائے، بولو اللہ دا فضل ہے جن دے تے مرضی ہو جائے۔ بعض دفعہ نا 2 4 5 6 بھرا ہوندے نے، کوئی بندہ انہوں نے جاندا ہی نہیں۔ بعض بھراواں وچوں نا باقی بھی بھرا ہوندے نے پر کوئی محلے بلکہ شہر والے نہیں جاندے ہوندے، لیکن کئیاں دا اللہ نے ستارہ بنایا ہوندا ہے، لوگ عزت لوگ حیا کردے نہیں، ملدے بھی عزت نال نہیں۔ اے سارے اللہ دے فضل ہوندے نے، اندا انسان دا کوئی بھی کمال نہیں ہوندا۔ جناب داؤد علیہ السلام دا بیٹا حضرت شاہ سلیمان پیغمبر اللہ پاک دے نبی، کلے نبی نہیں، قرآن آندہ وَوَارِثَ سُلَيْمَانُ داؤد۔ اساں اپنے پیغمبر سلیمان نبی نو اپنے باپ داؤد علیہ السلام دا وارث بنایا۔ ایتھے مسئلہ بھی سن لو، بعض لوگ کالیاں زبانہ والے، کالے کپڑے والے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اونا دی شان اندر گستاخی بے ادبی کر دینے، جی انہیں حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اونا دا باغ فدق اوندے تے قبضہ کر لئے۔ اللہ پاک دا قرآن دلیل دیتی جان دیئے، وَوَارِثَ سُلَيْمَانُ داؤد، نبیان دے وارث اونا دی اولاد ہوندی۔ مفسرین لکھے ہیں اندے تو مراد دنیا دا مال نہیں نا، دنیا دیاں دولتاں نہیں، ساڑھے نبی نے کہہ دیتا ہے نا، بلکہ جناب داؤد علیہ السلام دیاں حکومتاں نے، جناب داؤد علیہ السلام دی نبوت نا۔ اللہ پاک فرمان دینے وَوَارِثَ سُلَيْمَانُ، اسی نبی سلیمان نو اندے باب داؤد علیہ السلام دی پاک دا وارث بنا دیتے ہیں۔ ایسا پاک تو مراد جناب داؤد علیہ السلام دی نبوت نا۔ اللہ پاک فرمان دینے اسی آوتے بندے داؤد علیہ السلام دی نبوت حکومت دا وارث اسی نبی سلیمان نو بنا دیتے ہیں۔ جناب سلیمان علیہ السلام ہیں بڑے دنا، بچپن تے بڑے سیانے، بعد بندے بچپن تے سیانے ہوندے، بعد بندے وڈے بھی ہو جان، انہاں نو عقل نہیں ہوندی۔ عقل بھی اللہ پاک دی بڑی وڈی عطا ہے، جتھے بولنا تے کی بولنا، یہ اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے، جنو اللہ پاک عقل عطا فرما دین۔ ہر گل قرآن چے نہیں لکھی نا، ہر گل حدیث پاک چے نہیں لکھی، بات جواب عقل نہ بھی دیتے جان دیں۔ حضرت جی سن لو دھیان نال، جناب سلیمان علیہ السلام اللہ نے بچپن چے بڑا شعور عطا فرما دیتے ہیں۔ جناب میں نہیں آکھیا اے ساڑھے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار آپ دے صحابہ جے بیٹھیاں فرمایا، آپ فرمان دے نے حدیث پاک لکھی ہے، سونے نبی آکھیا ہے نا میرے برا حضرت داؤد علیہ السلام کو 2 عورتاں آئیاں نا، اے 2 عورتاں چڑھ دیاں اے لڑ دیاں نا حضرت داؤد علیہ السلام کو، ایک کہنے لگی حضرت آئے کا بچہ ہے، اے آندھی میرا ہے وہ آندھی میرا ہے، جھگڑا پہ گیا دوہاں دے درمیان چے، وہ آندھی ہے بیٹا میرا ہے نا، دوسری کہنے لگی بیٹا میرا ہے، اینا وچوں ایک تیز تراز بڑی، اے زبان دی بڑی چاتر ہے، جویں بعض عورتاں زبان دیاں بڑیاں تیز ہوندیاں، اپنے
خامدنوں واری نہیں آن دیں دیاں اے بعد عورت دا کار اندر نہ اینیاں تیز ہوں دیاں نے اے کسے نو گال نہیں کرن دیں دیاں اے بھی بڑی تیز ہے اینے آپ دے دلائل اینے دیتے نا حضرت داؤد علیہ السلام نے اے بچہ پھاڑ کے نا این دی زبان دی اے تیزی ویک کے بچہ اینو دے دیتے تے جندہ حقیقی بچہ سی نا این دی آکھاں چیترے پدرے پاسوں آگئیں اے تے پتہ انہی ہوندے نا جنہ دے پتر بھی چھڑ جانا اوے ماں دے ہتھاں جو بچہ کھویا جائیں اس ماں دے دل دی کی کفیت ہوندی جیسا ٹائم او صحاب الخدود اینا ظالمہ بیمانہ جیسا ٹائم ان کر کے تیل بال دیتے نا بڑے بڑے لوئے دے کڑائیں اونا چے تیل بال دیتا گیا نا ان کر کے اینا ظالمہ نے ایک اللہ والی نو این دے ہاتھ جو بچہ جیسا ٹائم کھچیا نا ماں دے پیران تھلوں زمین نکل گئی ماں واتے تے آسمانی پھٹ گیا ہوئے گا اے ماں دے ہاتھ چونا اینا جیسا ٹائم اے بچہ کھچ کے تیل چے سوٹیا اے بچہ تیل چے ڈگدا گیا تے مانو کہن لگا آندانی امی اینو آگنا سمجھی اینو گلابیاں پتیاں سمجھ کے میرے پیچھے ہی چھالا مار دیں حضرت صاحب ماں آواز دیتے بڑا اوکھا معاملہ ہوندیں اے بھی مائنا این دے گلوں بچہ داؤد علیہ السلام اے بھی حالانکہ اللہ دے نبی نے میں پہلوں بھی آکھے اللہ تعالیٰ جنوں چاہیں اللہ دا جن دے تے چاہے فضل ہو جائے ان سوالیہ نشان ہوندے او باپ ہی حالانکہ باپ دا درجہ باپ دا تے کلا باپ ہی نہیں او بھی حکمران ہیں او بھی بادشاہ اے تھی بس نہیں حضرت جی اے پتر او پیوئے اے بھی نبی او بھی نبی حضرت صاحب او بھی حکمران ہیں اے بھی بادشاہ ہیں اور اندہ اے مطلب نہیں کہ داؤد علیہ السلام نو عقل نہیں نعوذ باللہ یا انہاں بیمانی کی تھی معاذ اللہ نہیں اوے بڑیاں بڑیاں کلو خطا ہو جاندی بڑیاں بڑیاں کلو غلطی ہو جاندی ان کر کے جناب فاروق اعظم کہن لگیں ایس بی بی نو پھڑو انہوں لو جا کے پتھر مار مار کے نا رجم کر دیو انہوں صحابہ نے باؤں پھڑیا تے لے کے مدینے تو باہ نکلیں اللہ دی قدرت اگوں جناب حضرت علی پاک آئیں علی المرتضیٰ اگوں آ رہا سی انہیں کیا ٹھہرو کیوں پتھر مارن لگے ہو انہیں کیا جی اسی مجبورا حکمران دا حکم ہے سانو فاروق اعظم آکھیا ایندو اوتھل جا کھڑا کر کے پتھر مار کے رجم کر دیو آکھیا نا پیچھے ہٹو ایندی باں پھڑی اس عورت دی پیچھے لے آندا آکے کہن لگے حضرت امیر المومنین جی حضرت جی اجازت ہوئے تو اڈی عدالت چے علی بول سکتا ہے فاروق اعظم کہن لگے ہاں جی کیوں نہیں بولو کیوں نہیں حضرت علی پاک کہن لگے امیر المومنین جی اس عورت نو کس گناہ تے پتھر مران لگے ہو آگیا نے زنا کیتا ہے علی پاک کہن لگے اجازت تو ہے اگے بول سکنا ہاں علی جی بولو علی المرتضیٰ کہن لگے اینا کننا نال میں سرکار کو لو سنی ہے اللہ نے تینہ بندیاں تے قلم نو اٹھا لیا عمر جی عدالت دی کرسی تے بیٹھے ہو عمر جی 22.5 لاکھ مربع میل دے حکمرانوں کیا تنو نہیں پتا نبی پاک دی حدیث آکھیا علی منو پڑھ کے سنا منو نہیں پتا گلتے سنا علی پاک کہن لگے سونے نبی آکھے ہیں اللہ نے تینہ بندیاں تو قلم نو اٹھا لے اینا جو پہلا او بندہ جندہ ذہنی توازن خراب ہے جنہ ذہنی توازن کھو بیٹھا ہے یعنی کملا بندہ حضرت جی اے بی بی کملیے حضرت سانگ ایندہ ذہنی توازن خراب ہے انہوں کیوں پتھر مران لگے ہوں نبی پاک آکھے ہے دوسرا ستا بندہ نیندی حالت چے ان دے کلو جو بھی ہو جائے اللہ نے قلم نو اٹھا لے ان دی کوئی سزا نہیں تیسرا بندہ سونے نبی آکھے اجرا نبالا کے بچے کلو جو غلطی ہو جائے اللہ نے قلم نو اٹھا لے حدیث دی الفاظ اس ٹائم فاروق اعظم نے آکھے لولا علی اگر اس ٹائم اللہ دی زمین تے علی نہ ہوندے اس ٹائم
ٹائم اللہ دی دھرتی زمین تے علی نہ ہوندے عمر ہلاک ہو جاندا حضرت صاحب ہو جاندی خطا بڑیاں بڑیاں کلوں کمی ہو جاندی ایندا مطلب اے نہیں داؤد علیہ السلام ڈنڈی ماری نا ایتھوں ثابت ہوندا ہے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اللہ دا فضل جندے تے چاہے کر دیں بعد دفعہ پیو ایڈا سیانا نہیں ہوندا جڈا پتر سیانا ہو جاندا ہے دکان تے بیٹھ کے کاروبار چ جناب داؤد علیہ السلام نے بچہ پھڑایا اے بی بی جندہ حقیقی بچہ اوے شام کوٹیا اوے پتہ جنا پھر ماں تے ماں ہوندی اس بی بی دی آنکھاں چ ترے بدرے بانسوئے روندی روندی باہر نکلی اپنے پتر نو ویکھے اوے ماں کولوں کتھے برداشت ہوندا پتر ہویا او پتر ہوندا ہوئے بچہ تے کتھے ماں سار سکدی جناب داؤد علیہ السلام دی عدالت چوں باہر نکلے اے تا پتر جنہاں دے وچھڑ جان حضرت جی پتہ نہیں ہوندا آ پوچھو نا میرے بھائی ملک سلیم کولوں اے بیچارے دا پتر کنیاں سالاں دا گم ہویا ہے اوے پتر پویں کملا کو جائی ہوئے پیو تے ماں نو ساری عمر نہیں بھولدا ہنیری آئے طوفان آئے ماں اسے ٹائم بار منہ کاٹ کے ویندی پتہ نہیں میرا پتر کیڑی حالت ہوئے گا اللہ رشتہ ہی ایسا بنا دیتا ہے ماں باپ دا اے جناب داؤد علیہ السلام دی عدالت چوں اے روندی روندی باہر نکلی نا آگوں حضرت شاہ سلیمان اوے نبی داؤد دے بیٹے حضرت سلیمان آگوں آ رہے سی کہن لگے اللہ علیہ ٹھہر جاؤ نا ساڑھی عدالت اندر انصاف ملدا ہے نا تو روندیاں باہر کیوں آئیاں ایک کہن لگی حضرت بچہ میرا ہے نا پر تیرے بابے نے اے تیت راز بڑی انہیں میں نے اتھے گل نہیں کرن دیتی بولی گئی حضرت بچہ تو آڈے بابے نے نو میرا دے دیتا ہے جناب سلیمان علیہ السلام کہن لگے واپس آؤ واپس آکے کہن لگے ابا جان تو آڈیاں اجازت ہوں کیونکہ نا باپ ہے سی نبی نالے حکمران تے پتر بھی نبی تے بیٹا فرما برداری بڑھیں اوہ نبی دا پتر حضرت صاحب تے ہوئے بھی نبی تے کڈا فرما بردار سبحان اللہ چلا کھو ایڈا فرما اوہ نبی دے پتر حضرت صاحب اوہ سارے نا فرمان نہیں ہوندے مقدر آپ دے ادھر نو نبی دے پتر نے اوہ اللہ کو چڑکاں پوائیاں پیونوں ادھر پتر چھری تھلے بھی پیا ڈری جاندہ ہے کتے چھٹا نہ تیرے تے خون دیاں پہ جان میں ڈر پیا آندہ ہے ابا تھلے تیرے پیا پیو تون تے گوڑا رکھ کے بیٹھے چھری چلان لگا نے کہ ابا اکھاں تے پٹی بان لے باما کوٹ کے بان لے آکھیا پتر پیو نو چنجھولنا کیوں پہ ہیں آپ دے پیار چے آکھیا وہ چنجھول دا رہی میں نو ڈر پہ آندہ کتے میں لات بانا تو انو مار بان میں نو نہیں پتا چلنا کیونکہ میری جان نکر رہی ہو رہی میں تکلیف چی ہونے مطا میری لات تو انو وجہ اللہ کتے نا فرمان نہ لکھ دیں اوہ نبیاں دے پتر فرما برداری چے بھی مثالاں کہن کر گئے اے بھی فرما برداری چے اجازتہ مگیاں کہن لگے ابا جان اجازت ہوئے تے دوبارہ فیصلہ فرما دیا جناب داؤد علیہ السلام اے نہیں آکھیا تو پہلو جمعہ کہ میں پہلو جمعہ دفع ہو جائے تو چلا جا تو سیانہ کہ میں سیانہ اے دنا بندے دی علامت ہے اے سیانے دی علامت ہے کہ سیانہ بندہ گل نو سمجھ جاندہ ہے جناب داؤد علیہ السلام کہن لگے بیٹا اے دوبارہ فیصلہ کر دے میں نو کوئی اعتراض نہیں جناب اے میں نہیں کیا سونے نبی آج میں حدیث چے پڑھے ہے کہ نبی پاک صحابہ نو گالے میں سنان دے پہنے صحابہ نو جناب سلیمان علیہ السلام کہن لگے اے دوان بیبیاں نو کہن لگے اتھے میرے کول بیجو بچہ کول بٹھا لو جناب داؤد علیہ السلام دا بیٹا شاہ سلیمان اللہ پاک دا قرآن آندائے کونے ووارثہ سلیمان داود جنہوں اسی حضرت داؤد علیہ السلام دا وارث بنا دیتے ہیں ایک کہن لگے چھری لے آؤنا ادھر تک نہ میرے بلے
او شام کوٹیاں تک میرے والے ادھر اکھاں چوک میرے والے حضرت شاہ سلیمان کہن لگے چھری لے کے آؤ جیسا ٹائم چھری لے آندی گئی نا حضرت نبی سلیمان کہن لگے آندے نے بچہ لے آؤ نا ایک پاسو لتا تو پھڑ تے تو باما پھڑ ایک کہن لگی جندہ حقیقی بچہ سی نا چھیتی نالی کہن لگی آندی میں نبی سلیمان کی کرو جے جناب سلیمان علیہ السلام کہن لگے یہ بچہ درمیان جو وڈ دینا ادھا تو لے جا تے ادھا لے جا تے جندہ بچہ بیڑیا لگیا سی نا او جی تیترا وڈی تیترا سی او کہن لگی لو جی مینوں منظور ہے آپاں فیصلہ تیرے پیو دا بھی مننے ہیں میں تیرا بھی فیصلہ منیا مینوں منظور ہے اے پھر اگوں دی ہو کے نبی سلیمان نو والدی پئی اگوں دی ہو کے آندی میں نبی سلیمان اسا نہیں بھجنا اے بھج دی بار بار فیصلیاں تو مینوں فیصلہ تیرے بابے دا بھی منظور سی اے مینوں فیصلہ تیرا بھی منظور ہے اینوں وڈ دے ادھا میں لے جانی ادھا اے لے جائیں تے جندہ حقیقی بچہ سی نا ایندی اکھاں چتر پتر پاسوں آ گئیں آندی حضرت سلیمان جی میری اکھاں دے سامنے میرے پتر نو چھری نہ چلانا حضرت جی میری اکھاں دے سامنے میرے پتر نو نہ وڈنا حضرت جی جاؤ میرا بچہ اینو دے دے میرا بچہ اینو دے دیو نا چلو میں آپ دا پتر اینو دے دینی ہم چلو زندہ کدی پتر دا مون تے ویکھ لگے حضرت جی نا میرے بچے نو چھری نہ پھیرنا جناب سلیمان علیہ السلام نے سر ہلا کے آکھیا الحمدللہ اللہ تیرا شکر ہے لب گئی ہے گل اے بچہ کھندے گل لب گئی اور سے ٹائم مندے گلوں بچہ پھاڑ کے نا اے جندہ حقیقی بچہ سی جنہیں کیا سی چھری نہ پھیرے آجے میرے پتر دے دو ٹکڑے نہ کرے آجے اے بچہ انہوں دے دیتا نا اللہ نے جناب سلیمان پیغمبر دیں اے زہانت جناب سلیمان پیغمبر دیں اللہ نے ایسا کر لوں اپنا قرآنی بنا دیتا ہے اللہ پاک فرمان دینے وارثہ سلیمان اصحاب دے نبی سلیمان علیہ السلام لوں اسا حضرت داؤد علیہ السلام دا وارث بنا دیتے ہیں حضرت جی سن لو نا حضرت داؤد علیہ السلام دی وفات تو بعد خلافت دے بھوجن خلافت دے بادشاہی دے پار جناب سلیمان پیغمبر دے موڈیاں تے اللہ نے ایسیاں بادشاہیاں عطا فرما دیتیاں اللہ پاک دا قرآن آندے وَحُشِرَ لِسُلَيْمَانَ اللہ پاک فرماندے وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُمْ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ اساں ایسیاں حکومتاں نبی سلیمان نو دے چھڑیاں اساں ایسیاں بادشاہیاں آپ دے نبی سلیمان نو دے چھڑیاں اللہ دے میں انساناں تے بھی نبی بنا دیتے انساناں تے بھی حکومتاں شاہ سلیمان دیاں ایک قرآن تے لکھی ہے وَالْإِنسِ اللہ پاک فرماندے مِنَ الْجِنِّ وَالْإِنسِ اے جنات حکومتاں میں حضرت شاہ سلیمان دیاں انسانات حکومتاں میں شاہ سلیمان دیاں اگے قرآن آندہ وَالطَّيْرِ اینا پرندیاں تے حکومتاں میں حضرت شاہ سلیمان کیسیا حکومتاں نبی سلیمان دیاں ایک باری کہاں سبحان اللہ ایسی حکومتاں انسانات تے بھی حکومتاں نبی سلیمان دیاں جنات تے بھی حکومتاں نبی سلیمان دیاں سبحان اللہ اے جن بھی سلیمان پیغمبر دے تابع آج کل دے ماشاءاللہ کوئی اوتھے بیٹھا ہے نا کوئی اوتھے بیٹھا ہے مسلح ڈا کے اے کون ہے اے جن پیا نکال دے ایویں ہاتھ کو این پیا پھیر دے کوئی ہاتھ این پیا پھیر دے اوے تو اورے آ جا اوے تو چلا جا ایویں ڈرامے بازیاں تو اڑ جا تو ادھر آ تو پتہ کر کے آ کی ہو گیا کی حضرت صاحب اوے میرا پیغام ہے انہاں نو ایویں لوکاں نو دھوکے نہ دیو او تیری حیثیت کی ہے کاری جی اوے مولوی صاحب تیری حیثیت کی ہے تو جناتی حکومتاں کرنا پہ بھی تو چلا جا تو آ جا او تیرے ورگے جھوٹے جن کرن والے کٹھے کر کے ارباں خرباں بھی ہون میں اپنے پاک محمد دی
जुत्ती तो वार छड्डां, मैं सरकार दी लगी पैर दी मिट्टी तो वार छड्डां। साडे सोने नबी हजरत अबू दरदा इस हदीस दे रावी और सुन लो आज मैं दो हदीसां पढ़ियां ने, एक सोने नबी आखिए आप सरकार आखिए, एक होर भी हदीस है ओंदे रावी हजरत अबू हुरैरा फरमान लगे एक दिन मैं नमाज पढ़ रहा सी, नमाज दी हालत दे अंदर अन करके सरकार ने हाथ फैलाया, इधर वेखो नमाज दी हालत मुसल्ले ते खड़िया आई सरकार ने हाथ फैलाया, आप सरकार पीछे हट गया, नमाज दा सलाम फेरिया, सहाबा कहन लगे सोने आ की माजरा है अज वेखण जी आया है तुसी हाथ फैला के हाथ पीछे हटा लिए। आप फरमान लगे एक बड़ा वड्डा जिन एक बड़ा वड्डा शैतान जिन ये सामने मेरे आया, सामने नमाज दी हालत च इहदे कोल ना एक अग दा अंगियारा सी, ये सुटन लगा मेरे वल्ले, अज करके मैं झपटा मार के इनू पकड़न लगा, आई पिछों मैं झपटा मार के मैं सोचिया इनू मैं कन्नों फाड़ के ना इनू इत्थे बिठा लेना ते मैं आपदी मसीते नू बन देना जिन नू, बच्चे आके इनू अठुड्डे मारनगे, इनू बच्चे आके चाटा मारनगे। सोने नबी आखिया जे मैं सोचिया इनू मैं फड़ा ते मैनू उसे टाइम आपदे भाई सुलेमान दी दुआ चेते आई, उसे टाइम मैनू आपदे भाई सुलेमान पैगंबर दी ओ दुआ याद आई, उन्हां दुआ मंगी सी अल्लाह ये जिन्ना ते हुकूमतां मेरियां ने, अल्लाह इन्हां परिंदियां ते हुकूमतां मेरियां ने, अल्लाह क़यामत दियां दीवारां तक किसे नू ऐसियां हुकूमतां ना दें जो जिन्ना ते हुकूमतां करें, किसे नू ऐसियां हुकूमतां ना दें जो परिंदियां ते हुकूमतां करे। सरकार आखिए अल्लाह ने मेरे भाई सुलेमान दी दुआ नू कबूल फरमा लिया, कहो सुभान अल्लाह। हजरत जी इत्थे ही बस नहीं, सोने नबी आखे है मैं फड़न लगा ते दुआ चेते आ गई, ओ साडे नबी नू दुआ चेते, सरकार आख्या जिन नहीं फड़ सकिया मैं, ओ असी जिन किवें ताबे कर सकने हैं, ये जिन्ना ते हुकूमतां सिर्फ शाह सुलेमान दियां। हजरत साहब दम करना चाहिए और सोने कुरान हदीस पढ़ के अल्लाह दी कलाम पढ़ के दम करो, सरकार दम कीते ने। हजरत साहब अल्लाह शिफा रखी ए कुरान च कुछ नाम ही आंदा होवे कली फातिहा पढ़ के कली फातिहा दम कर दियो अल्लाह शिफावा दे देंदा है। ओए कुरान सारा ही शिफा है, आ भी पढ़ो दम आ भी करो अगों भी दम कराओ। हजरत साहब ये दम कराना मना नहीं, आ ड्रामे बादियां सारियां मनिया ने, ए ड्रामे बादियां सारियां छड़ दियो, ये धोखे ना दियो अल्लाह पाक दी मखलूक नू। हजरत जी शाह सुलेमान दियां हुकूमतां जिन्ना ते शाह सुलेमान दियां हुकूमतां इंसानां ते शाह सुलेमान दियां हुकूमतां परिंदियां ते इत्थे ही बस नहीं, जमीन ते चलदियां कीड़ियां ते हुकूमतां शाह सुलेमान दियां। हर शय दी बोलिंग समझदे ने नबी सुलेमान, किथे लिखिया उल्लिमना मंतिक तैर, असाब दे नबी सुलेमान नू ऐसी मंतिक दिती है अल्लाह दी जमीन ते जो भी बोली बोली जाती, कोई परिंदा बोले, कोई कीड़ा मकौड़ा बोले, कोई जिन इंसान बोले, अल्लाह आंदा उल्ली मनाम असी आपदे नबी सुलेमान नू सारियां बोलियां ही सिखा छड़ियां ने। इको हजरत साहब नबी जमीन ते इको नबी किंदा ना शाह सुलेमान है, कहो सुभान अल्लाह। नबी सुलेमान अलैहिस्सलाम हत्ता इदा तवाला वादिन नमल, कहो सुभान अल्लाह। इत्थे कीड़ी बोले ना, इत्थे भी आके
سانو سمجھتا بھی نہیں آنے کیڑی کی پیاندی نبی سلیمان پیغمبر علمنا منطق الطیر اسا نبی سلیمان نام ہر شے پرندے درندے دیاں بولیاں سے کھا دیتیاں جناب سلیمان پیغمبر اگے بڑے ایک کیڑی چھوٹی جی آپ دیاں کیڑیاں نال دیاں نوں کہن لگی توجہ قرآن چ لکھی ہے کیڑیاں دی کالت نملاتن یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہم وہم لا یشعرون ایک کیڑی باہر کھیل دیاں پیاں نے کیڑیاں ایک کیڑی کہن لگی آپ دیاں نال ایک قرآن چ لکھی ہے نال دیاں کیڑیاں نو کہن لگی یا ایوہ النمل ادخلوا مساکنکم نی کیڑیوں چھیتی چھیتی نا آپ دیاں کھوڑاں چے چلیاں جاؤ آپ دیاں بلاں چے چلیاں جاؤ اور دروے کو شاہ سلیمان پیغمبر آ رہے ہیں تے واجنودا اندہ لشکر بھی نالے نا واجنودو ہو اندہ لشکر بھی نالے وہم لا یشعرون متا تو انو پیران تھلے اے روند نہ دین اونا دیاں تو پہلا پہلا کھوڑاں چے وڑ جاؤ اللہ پاک دا قرآن آندیں حضرت شاہ سلیمان نے گلاں سنیاں ایندیاں گلاں سنیاں تے اوسا ٹائم فاتا بسام ضاحکم من قولہا فاتا بسام ضاحکم من قولہا آئی نبی سلیمان جنہوں اللہ نے کیڑیاں دیاں بولیاں میں سے کھا دیتیاں فاتا بسام ضاحکم من قولہا اوسے ٹائم حضرت شاہ سلیمان پیغمبر ہس پہ اوسے ٹائم مسکرا پہ ضاحکم من قولہا ایک کیڑی دی گالتے ہس پہ ادھر ویکھنا قرآن سے لکھی ہے تے نال اللہ پاک دے سامنے ہاتھوں اٹھا لے نبی سلیمان ادھر ویکھو آسی انداز کہن لگے کالا ربی اوزینی انا شکرا نعمتک اللتی انعمت علی وعلی والدی اللہ سونیا تیرا نبی سلیمان دے کنہ احسان ہے اللہ اے نبی سلیمان نو کنیاں عزتاں فرما چھڑیاں نبی سلیمان دان اللہ کیڑیاں بھی لیں دیاں پیاں نے نبی سلیمان دانا کیڑیاں دی زبان جے بھی آرے اللہ تیرا ساڑھے تیسان ہے جو تو ساڑھے تیسان کیتا ہے اللہ میرے تے بھی کیتا ہے نا میرے بابے داؤد علیہ السلام تے بھی کیتا ہے حضرت جی آگے سن لو آگے نبی سلیمان کی کہن لگے آندھنی اللہ سونے نبی سلیمان نو اللہ نے عمل کرن دی توفیق عطا فرمائے قرآن سے لکھیا ایڈا وڈا نبی سلیمان ڈولا کھادی کھڑا ہے آندھے اللہ سونے ایک قرآن سے لکھی ہے آندھے نے وَأَنَعَمَ صَالِحًا تَرْزَاهُ اللہ سونے ایسے کام کرا لی جنہ دے نال اللہ تو راضی ہو جائے اللہ میں تری شان تو صدقے جام آج نبی سلیمان نو کنی شان دے دیتی آج نبی سلیمان دا نام اللہ کیڑیاں لیں دیاں پیاں نے زمین تے اگے کی آنکھیں آندھے نے وادخلنی برحمتک آج یہ اصل گالن ایڈا وڈا حکمران ایڈا وڈا بادشاہ تے نبی دا پتر نبی اندے پیر ڈولا کھادی کھڑے نے اندے پیر ڈول گئے آندھے نے اللہ سونے وادخلنی برحمتک فی عبادک الصالحین یا اللہ منو نیکاں دا سادن آج نبی سلیمان یا اللہ منو نیکاں دا سادن اللہ نیکاں دا سادن آج یہ اصل پراؤ دعا نماز پڑھ کے بھی دعا اے تو ساڑھے واتے بڑا وڈا سبق ہے اوہ نبی تے نبی دا پتر بھی آخری ٹائم چنگا مگدہ بھی ہے اللہ آخری ٹائم چنگا آوے آندھے نے اللہ سونے آخری ٹائم نیکاں دا سادن سی فرما دیں اللہ پاک دا اے نبی سلیمان کون
اللہ نے جنوں ایسی حکومتاں تا فرمائیاں اے قرآن آندا ہے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ كَانَ مِنَ الْغَائِبِينَ نبی سلیمان ادھروں ویلے ہو کے واپس آئے نا اینا کے پرندیاں دیاں حاضریاں لائیاں ہاں بھی تیری ڈیوٹی ہر نبی سلیمان نے نا ہر پرندے دی اے ڈیوٹی لائی سی نا اللہ بھی تو آکم کرنا ہے ہر پرندے دی ڈیوٹی او آکھیا بھی او کتھے پتہ کرنا ہے اتھے پانی کتھے کر کے آ پرندہ کتھے ہود دی ڈیوٹی بس اینی سی ہود دی چونجنا ان کر کے زمین تے لا دین دے اسے ٹائم حضرت جی ایتھے پانی اینے فوٹے اسے ٹائم اے نبی سلیمان نو دسدا ہود ایڈا سیانا ایڈا دنان اندی پر ڈیوٹی نبی سلیمان نے اے لائی تو پتہ کرنا ہے بلا کتھے کنا پانی جناب سلیمان پیغمبر نے پانی دا پتہ کرنا ہاں بھی بلاؤ او پرندہ کتھے لوگ کہنے لگے حضرت جی پرندہ تے گئے بھی ایتھے کونی اچھا اے قرآن تے لکھی ہے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ حضرت جی ہد تھے کونی کتھے گیا نبی سلیمان دا چہرہ اندر غصے نال بھریا گیا آکھیا کتھے گیا اے قرآن تے لکھی ہے کہندے نے لا عذبنہ عذابا شدیدا او لا عذبہنہ او لا یاتینی بسلطان یا تے پرندہ کوئی بہانہ دسے یا میں ان دے پر مروڑاں گا یا میں سزا دیاں گا نا حال انی گل کر دے پہنے یا میں سزا دیاں اونی دے نو سامنے پرندہ ہد ایک کلی ٹھوکا ان کر کے سونے سونے پر اے چھنکار دا شاہ سلیمان دے اتم نبی سلیمان نو کہن لگا آندہ حضرت جی تھلے آن لگا تے میرے بارے چھیتی فیصلہ نہ فرما دے تو آڈے کو لان لگا چھیتی نہ فیصلہ کرنا ٹھنڈیاں ہو کے فیصلہ کرنا جذبات نہیں فیصلہ کرنا نبی سلیمان چپ کر گئے ہاں بھی بول آندہ ایک قرآن قسم نقشہ سارا بیان کردہ بھی ہے کہن لگے فَمَا كَسَ غَيْرَ بَعِيدٍ تو وہ سبحان اللہ فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنَ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ کہن لگا حضرت میں سننا بیان تُسی آکھیا میں پرا تو پھڑ کے مروڑ دیاں گا تو آڈی میں گل سن لی ہے نا حضرت جی میرے بارے چھیتی نہ فیصلہ کرنا پہلے گل سن کے فیصلہ سنانا نبی سلیمان کہنے لگے بول چھیتی بولنے تا میں تھپڑ مار دائی آندہ حضرت انی وجدت مراتن تعملکہم وعوتیت من کل شیم ولہا عرش عظیم حضرت جی ایتھے جنہ تے حکومتاں کرنا بھی ہیں ساڑھے تے حکومتاں کرنا بھی ہیں حضرت جی حیوانہ تے حکومتاں کرنا بھی ہیں میں ایسی شہوے کے آیا جندہ تینوں پتہ ہی کوئی نہیں نبی سلیمان پیغمبر تے پیران تھلوں زمین نکل گئی میں نو نہیں پتا میں حکمران بادشاہ آکھن لگے پرندیا ہو تو دکیوے کے آئے ہیں ایک کہن لگا انی وجدت مراتن تعملکہم حضرت جی ایتھے تو بادشاہی کرنا بھی ہیں او سبا شہر اندر یمن دا شہر سبا اوتھے ایک عورت بیٹھی تخت حکومتاں کر دی پئی ہو نبی سلیمان پیغمبر ہل گئے گھبرا گئے نہ جانے جان چھڑان لی بہانے لاندا پیا
جان چھڑان لی جھوٹ بولدا پیا بہانے لاندا پیا تسی بھی میرے پراؤ میرے ویرو جھوٹ نہیں بولنا مر جاؤ کھڑ جاؤ سڑ جاؤ لکھاں دے کاٹے پہ جان مجلس اندر شرمندگی ہوندی تے ہو جائے جھوٹ نہیں بولنا سونے نبی آکھے جرا بندہ جھوٹ بولے گا نا قیامت والے دن اللہ ان دی زبان 2 میل کھچ کے باہر لمبی کر دیں گے اے بندہ کون ہے اے جھوٹ بولیا کردا سی گل گل نال جھوٹ بول جاندا ہے اللہ زبان 2 میل لمبی کھچ کے کر دے گا حضرت جی سن لو اللہ نے اے نہیں آکھیا اللہ نے حاجی صاحب توجہ میرے والے شرابی تے میریاں لانتاں نے اللہ نے اے نہیں آکھیا زانی تے میریاں لانتاں نے اللہ نے نہیں آکھیا بے نمازی تے میریاں لانتاں نے اللہ ایک ایڈا گناہ ہے نا آبیاں لانتاں قرآن تی پا چھڑیاں اللہ پاک فرماتے نے سونیاں اعلان کر دیں جرا زمین تے جھوٹ بولے گا میں 7ویں آسمان تو لانتاں پا چھڑاں گا اس کر کے پرندہ ہو سکتا نہ کتے جھوٹ بولدا ہے نبی سلیمان کہن لگے اوے پرندیا ہور کی ویکھیں چھتی نال دس حضرت نبی سلیمان متوجہ ہو گئے ایڈی وڈی گل کے میرے برابری تے حکومتاں اے جمع مانے کوئی نہیں جو نبی سلیمان دیاں حکومتاں تے آپ دیاں حکومتاں کریں میں تے دعا منگی اللہ سونیا رب ہب لی ملک لا ينبغي لأحد من بعدی اللہ سونیا نبی سلیمان دا ٹور بنا دیں اللہ نبی سلیمان دی حکومت مثالی بنا دیں اے کون ہے شاہ نبی سلیمان دا دل ہل گیا جلدی نالی کہن لگے اوے پرندیا ہور اوتھے کی ویکھیا اے آندے حضرت جی دل تے ہاتھ رکھو اگے بھی سن لو ہاں دس آندے وجدتھا وقومہا یسجدون للشمس من دون اللہ حضرت جی میں اکھی ویکھے اوتھے لوگ آسمان دے سورج نو سجدہ کر دے پینے حضرت جی میں اکھی ویکھے اوتھے لوگ آسمان دے چاند نو پوج دے پینے ایڈا شرک ہوندا پیا نبی سلیمان ہور گھبرا گئے ہور پریشان اوے نبی دے کان چ آواز آئے نا اللہ پاک دی زمین تے شرک ہو رہے تے نبی کولوں نہیں برداشت ہوندا جناب سلیمان پیغمبر نے آپ دے پرا ہارون دی داڑی پھاڑ کے چنجولی این چٹکا دیتا داڑی نو نہ قرآن تے لکھی ہے آکھیا میرے بھائی ہارون تیرے سامنے بچہ پوجیا جا رہے اے روکیا کیوں نہیں ہوں اے نبیوں کو نہیں برداشت ہوندا حضرت شاہ سلیمان گھبرا کے کہن لگے آندے نے او ہود اے مینوں دس نا اے مینوں دس او کنوں متھا ٹیکن اے مینوں ہن تو دس او سجدہ کنوں کرن اے ہود بولیا سبحان اللہ اوے پتہ نہیں کنے ہزار سال پہلا اوے نبی سلیمان دی عدالت اے پرندہ بولیا سبحان اللہ اللہ نے دیاں بولیاں قرآن بنا کے محمد مصطفیٰ تے اتار دیتیاں نے اے آندہ حضرت جی سن لو آندہ حضرت جی اللہ یسجدو کبو سبحان اللہ آندہ حضرت جی میرا عقیدہ ہے یا نبی سلیمان جی میرا عقیدہ ہو تو کیڑا آندہ اللہ یسجدو للہ العظیم یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون آندہ حضرت میرا عقیدہ ہے یا جرا اللہ زمین جو گوریاں اگاندہ ہے آسمان تو روزیاں دیندہ سجدہ کرنا بھی ہوندہ ہی حق ہے اللہ نے اتھے قیامت تک سجدہ ہی لا دیتے چل ہے نماز تراویح پڑھا امام کعبہ کر سجدہ
چھڑ دے قیام سجدے ڈگ پہ لام کعبۃ اللہ جے کھڑا لکھاں دنیا میرے پیچھے کھڑی آکھیا نہیں اے پرندے نے کیا سی اللہ یسجدو للہ انہیں ایتھے قیامت تک جرا بھی پڑے گا سجدہ کرنا ہی پائے گا۔ نبی سلیمان علیہ السلام اور گھبرا گئے بھی یہ کی بنیا، پھر کہنے لگے چلو پرندیا آپ دی گل تے قائم ہے نا؟ جی میں قائم ہاں۔ کالا سننظر اصدقتم کنت من الکاذب، میں چیک کرنا تیرا جی کر لو۔ ہن ویکھو خط لکھا نبی سلیمان نے، واقعہ بڑا لمبا ہے میرا خیال ہے ٹائم نہیں وفا کروں۔ بہرحال نبی سلیمان علیہ السلام نے خط لکھنا نبیان دی سنت، لیکن سن لو طریقہ خط ہے یا سب تو پہلے لکھنا ہے بسم اللہ۔ کی لکھنا ہے؟ اللہ پاک دا نام، ہر کلام تو پہلے بسم اللہ لکھو گے برکت پائے گی۔ نبی سلیمان نے خط لکھے انہو من سلیمان، اتے اللہ نہیں پایا، آفدہ نام پہلے پایا نبی سلیمان، آفدہ نام پہلے لکھیے انہو من سلیمان وَإِنَّهُ بسم اللہ اگے پھر الرحمن الرحیم۔ خط لکھیا بڑا لمبا خط، پرندیا خط میرا لے جا کے انہوں دے کے جو جواب دیں وہ بھی لے گیا۔ پرندے خط پھڑے ہیں پرانچ انہیں آپ دے پہنچیاں جے پالیا کٹ کے پر تے پرندہ پر لے کے خط لے کے اڑ پیا۔ سبحان اللہ دی آواز آئے جن دے خط جس نبی دے خط پرندے لے کے جان بادشاہاں کولوں نبی سلیمان کیا جاندے، جن دے پرندے خط لے کے جان ایندہ نام نبی سلیمان۔ پرندہ خط لے کے گیا، ملکہ تخت بیٹھی ان کر کے شیشہ لگ گئے ایندے تخت اوپر بڑا سیف اندر محل چے بیٹھی۔ پرندے جا کے پردی چھنکار ماری شیشے دے نال کتے ملکہ بلکہ دھیان نہ کریں میں خط چھوٹا کتے پھڑے ہی نہ، پہلے چھنکار پران دی ماری جیسا ٹائم ملکہ تاوے کیا نا اے پرندے خط سوٹیا۔ ملکہ خط پڑھن تو پہلا تعجب جے بیگی ایک کون ایڈا عظیم بادشاہ، ایڈا عظیم انسان جندہ خط پرندے لے کے اڑ دے پہلے، جندہ خط لے کے پرندے اڑ دے پہ انہیں خط کھولیا۔ ادھر ویکھو خط کھولیا اوتے لکھیا انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم۔ ہن سوال یہ پیدا ہوندہ ہے نبی سلیمان نے اے کیوں لکھیا انہو من سلیمان، حالانکہ حق بندہ سے لکھ دے بسم اللہ الرحمن الرحیم انہو من سلیمان، کیوں بھی آسی بندہ سنا پر ایوے نہیں آکھیا بلکہ آکھیا انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم۔ بھئی اے کیوں آفدہ نام پہلے اندہ نام بعد؟ حافظ ابن کثیر لکھی ہے نبی سلیمان علیہ السلام نے بڑے دنا سن، عقل مند بڑے سن، سیانے نبی سلیمان بڑے سیانے۔ انہیں کیا زین حضرت وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ، میں وے کے آئی ہاں وہ سارے اکلو فارغ نے سجدے پہنے چاننوں سورجنوں درختانوں۔ نبی سلیمان پیغمبر نے سوچے وہ تو مشرک نہ جانے کتے پڑھے بسم اللہ، اے نہ پڑھے بسم اللہ پڑھ کے انہوں غصہ آوے تے چھیتی نالی کتے خط نہ پڑھ دے میرے اللہ دے نا دی توہین ہو جائے گی۔
متا اللہ دا نام پڑھ دیا نال ہی آپ دیا تو باہر ہو جائے انہوں آپ دی حکومت دا کتے ایڈا نشہ نہ ہوئے متا بسم اللہ الرحمن الرحیم پڑھ دیا نال ہی اذکار کے خط پاڑے میرے اللہ دے نا دی توہین ہو جائے نبی اللہ دے نا دی توہین برداشت نہیں سی کیتا کر دے احد میدان چے اینا ظالمہ نبی پانو کنی تکلیف دیتی ہے سرکار چوپ ہے ایک بے ایمان نے تھلے پیا نعرہ ماریا حبل دا آپ فرمان لگے عمر سنی جاننا ہے اللہ دے نا دی توہین ہوئی ہے شرک ہو رہی ہے انہیں حبل دا نعرہ مارے ہے اٹھ میرا عمر میدان احد دے اللہ دی توہین دا نعرہ مار چھڑ نبی اللہ دے نا دی توہین بولو برداشت کر دے نبی اللہ دے نا دی بڑی قدر کر دے سی بولو نبی اللہ دے نا دی بڑی قدر کر دے سی ملکہ رے خط پڑھیا اسے ٹائم واقعہ بڑا لمبا ہے وقت ہو گیا بہرحال انہیں سارے آدھے وزیر بلائے مشیر رنگ اڑ گیا انہیں کیا ملکہ خیر دی ہے قرآن جلی کیا انہیں کیا خیر دی ہے اسی ایڈے دلیر اسی ایڈے بہادر ایڈے جنگجو تیرے سامنے بیٹھے ہیں ڈرنی پئی ہیں ڈرنی کیوں پئی ہیں انہاں کیا کالو نہنو اولو قوہ و اولو باسن شدید اولو میں نہ ہوندہ باس لڑاکے جنگجو بہادر اولو باسن اسی لڑاکے مدان تے پا ملکان تارے بخا دیاں مدان تے پارا نبی سلیمان نال تارے بخا دیاں گے انہوں نے کون دسے جرا نبی سلیمان ہے اللہ دی زمین تے او سلیمان ہے جن نے رب نوں کیا دیتا ہے ایسی حکومت دے تیری کسی نوں نہ ملے کوئی جمعہ جو نبی سلیمان دی اکھاں چے اکھاں پا لوے ملکہ کہن لگی میں نوں خط ڈراندا وے یہ خط بڑی پاور والا ہے کہو سبحان اللہ میں تفسیر جے پڑھیا ملکہ آکھے جرا خط ہے نا یہ آپاں نو ہلا دے گا ادھر متھا لیا تو آپاں نو تارے بخا دے گا ایک خط جی نہیں پاور نظر میں نو آ رہی چلو آپا زما لینے ہیں اسے ٹائم سونا لیا بندہ پہ جاؤ جی سونا لے اتھوں اڈیا پرندہ حضرت جی سونا آندہ پہ تیاری کر لی اچھا نبی سلیمان فرمان لگ جتھے میں گھوڑے بڑھنا نا تھلے فرش سونے دا پا دیا جتھے میں گھوڑے بڑھنا جتھے او تھلے سارا سونا لاش انہوں بیلی انہوں اٹ پڑی سونے دی بڑے انہوں نے کہا بھی اتھے دی کی سی اٹ دی سونا ہی سو شرمندہ ہوں دینے نے کہ اے لو جی یار توفہ پہ جے ملکہ نے نبی سلیمان اٹ پھڑ کے سٹی لیت دے ویچ او ہور سیم کا بھی ہے کی بنے بہرحال واقعہ بڑا لمبا ہے بہرحال نبی سلیمان علیہ السلام او نے خط ویکھیا بندے پیچھاں گئے ملکہ ساڑیاں باواں کھڑیاں ہی چھیتی پاؤں چل ورنہ اپن تیس نیس کر دے گا نبی سلیمان نو پتہ لگیا ملکہ آ رہی آکھیا کون ہی جو ملکہ دی آن تو پہلا کون ہی جو تخت لے کے آئے گا ملکہ دی آن تو پہلا کالا افریت من الجن جن آکھیا میں کنہ کو ٹائم ہونے کا حضرت جی ایڈا وڈا تختے ادھر اکھاں چک میرے والنگ ایتے ملکہ دا تختے جو میں صبح حدیث چے پڑھیا کتاب چے پڑھیا جرا نبی سلیمان دا تخسی انہوں 1000 ان دے تھلے پاوا لگ گئے 1000 اور ایک پاوے دے نال کئی ہزار جننے ایڈا وڈا تخت نبی سلیمان دا حضرت جی ایڈی اللہ نے ٹور دیتا ہے نبی سلیمان بیت المقدس بنایا ہے ادھر چکو ہاتھ اکھا میرے والے شام کو دیا ہاتھ اٹھایا اللہ تین دعاوں منگن لگا قبول فرما لے میرا نبی سلیمان بول میری یا اللہ پہلی دعا ہے جرا میں فیصلہ کراں تہاڈی زمین تے غلط نہ ہووے تہاڈا فیصلہ بھی اوویں ہووے جا میرے نبی سلیمان اتنی دعا میں من لیوں قبول ہوگی اگلی دعا یا اللہ ایسی حکومت دے میرے تو بعد کسے ہونو نہ دیں نبی سلیمان جا تیری دعا مننے کی قبول ہوگی اللہ
تیسری میری دعا دنیا دے کسے کونے تو کوئی اللہ بندہ آدم دا پتر ایتھے آ جائے جری میں مسجد بنا دیتی ہے ایتھے آ جائے پیشا مڑے جویں ماں دے پیٹ جو پیدا ہویا ہے ایمیں معاف کر دی اللہ کہ میرے نبی سلیمان اے دعا تیرے حصے نہیں آ سکتی اے دعا تیرے حصے نہیں آ سکتی ایتھے سرکار حسب ہے آپ فرمان لگے سبحان اللہ اللہ نے او اعزاز میری امت کو عطا فرما دیتا ہے میری امت آئے گی بیت اللہ چے میری امت آئے گی مدینے میری امت آئے گی عرفات دے میدان چے حج پڑے گی اللہ ایمیں کرے گا جی آج ماں دے پیٹ جو پیدا ہوئے ہے نبی سلیمان علیہ السلام فرمان لگے بھی تخت کون لے آئے گا جن آکھیا میں کہ نہ ٹائم لے ٹائم کہ نہ لمبا سفر ہے کوئی 2-4 گھنٹے نہیں بھی کوئی اور بول قال اللہ زی اندہ علم الکتاب ایک صحب علم بولے یا قرآن دے لکھیا قال اللہ زی اندہ علم الکتاب اندے کل کتاب دا علم سی انہیں بانچ حضرت جی تخت میں لے آنا نبی سلیمان دی مجلس کنہ کو ٹائم لائیں گا اندہ نام سی آصف برخی اندہ نام سی آصف انہیں کہا تخت میں لے آنا شاہ سلیمان ویکھے کنہ کو ٹائم لائیں گا آندہ حضرت جی یاریاں اتا ہونے ٹائم نہیں پوچھی دے شاہ جی فرمان لگے پھر بھی یار کنہ کو ٹائم انہیں کہا حضرت جی قابل ان یرتد الیک طرفک اور سونے نبی سلیمان کنوں کہتے ہی ٹائم دی گل جتھے بیٹھے ہو منہ تسی حکمران بھی ہو نبی ہو بادشاہ ہو لیکن آصف دی گل سن لو جتھے بیٹھے ہو کھڑے ہو کے دوبارہ بو تخت سامنے پیا ہوئے گا حضرت جی اٹھنا نہیں آنکھ بند کر کے کھولو تخت سامنے پیا ہوئے گا انہیں پڑھیا تسی بھی یاد کر لو جو انہیں پڑھیا سی حافظ ابن کثیر لکھیا جو انہیں پڑھیا سی یا الہنا و الہ کل شیء لا الہ الا انت یا ذل جلال والاکرام انہیں اسم اعظم انہیں اسم اعظم پڑھ کے رب نو آکھیے تخت سامنے پیا سی نبی سلیمان علیہ السلام اللہ دی زمین تے حکومتاں کیتیاں آخر انہیاں حکومتاں دے باوجود نبی سلیمان علیہ السلام فوت ہو گئے بیت المقدس بن رہا سی اللہ تیرا کر بندہ پہ اللہ فرمان لگے سوٹی لے لے سوٹا ادھر ویکھو میرے والے سوٹا رکھ کے ٹھوڑی تھلے کھڑا ہو جا میں ڈگن نہیں دیاں گا نبی سلیمان علیہ السلام ان کر کے کھڑے ہو گئے ملک الموت نے جان کڈی پیار نال نبی سلیمان علیہ السلام دا سوٹا حافظ صاحب لکھیا ہے علماء لکھیا 1 سال تو بعد تھلو سمگ لگی سوٹے نو سوٹا ڈگیا نبی سلیمان علیہ السلام ڈگ پہ نبی سلیمان علیہ السلام ڈگے جنہ دوڑ لا دیتی جن کہن لگے ہائی افسوس اوے سن لوگ اوے منڈیو کھنڈیو سن لوگ تو انو ماشاءاللہ مولوی صاحب دا سنڈیا مولوی صاحب جن کال دے پتہ کر کے اب انہیں بلا پاس ہونا ہے اے منڈا بڑا مطمئن ہے اے منڈا بڑا مطمئن ہے انہیں کلیا انہیں 5000 لے کے جن بھیجیا انہوں پاس کرا کے لے بڑا جن ہے او جن آدھے بنے قرآن چ لکھیا جن کہن لگے جس ٹائم نبی سلیمان زمین تے ڈگے اے جن کہن لگے ہائے افسوس سانو پتہ ہوندا نبی سلیمان فوت ہوئے نسی پہلو نس جاندے ہائی افسوس سنو پتہ ہی نہیں غیب اللہ تعالیٰ جان دے اللہ تعالیٰ نبی سلیمان اور اللہ سارے انبیاء تے اللہ صحیح معنی اندر اللہ ایمان لے آن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب